درود لامحدود اس کریم آقا والی دو جہاں مقصود چہین و چنا آقا کل دھانا سبل حکم الرسول مولا کل احمد مختار حبیب قبلدار بارگاہ جس کریم نے صدقے ایک کل کائنات تخلیق کی گئی یاران محبت احباب طریقت الحمدللہ ثم الحمدللہ مالک کائنات خالق کائنات دی توفیق بے مثال دے نال اسی اپنے مالک کائنات دے حضور حاضری آستے حاضر ہاں اللہ رب العزت ساڑی اس حاضری نو خشوع و خضوع دی دولت عطا فرمائے اور اس حاضری نو ساڑے آستے باعث رحمت باعث نجات دا ذریعہ بنائے یاران طریقت چند جمعیتوں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ دے زمانچ گفتگو چل رہی ہے اسے حوالے دے نال دو چار گزارشات کر کے انشاءاللہ سی نماز جمعہ ادا کریں گے میرا در حقیقت مقصد یہ ہوتا ہے کہ میرے حضور قبلہ یوسف المشائخ کبیر الاولیاء تاجدار شورا شریف حافظ سید محمد کبیر شاہ صاحب اپنا سیدے نو چھیڑو نہ تے اپنا چھوڑو تے میری بھی کوشش یہی ہوتی ہے بھی کسی نو چھیڑن نال ساڈو فائدہ کچھ نہیں ہونا تے اپنے سائیں دی اپنے کریمہ دی اپنے سونے دی گل بات کر لواں گے وقت ساڑا وہی وقت ساڑا سونا جائے تو دوسرا اگر میری گفتگو دے نال کسی دی گل بن جاوے کوئی رائے راست تے آ جاوے تو یقیناً میری بخشش میرے واسطے ذریعہ نجات ہوئے گا اللہ رب العزت میں توفیق عطا فرمائے کہ میں تھوڑے واسطے وجہ ہدایت بن سکتا کہ میری کوشش بھی یہی ہوتی ہے دوستان محبت پچھلے چند جمعہ تو بڑے گزارا پچھلا جمعہ بڑی خدمت عرض کی تاکہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ مالک کریم نے سانو ایک زندگی دا خوبصورت نصاب عطا فرمایا میں عرض کیتا سی پچھلے جمعے اس سے اپنی گفتگو کو آگے بڑھا دیا ہویا چند گزارشات کراں گا کہ پہلا 5 چیزاں نے کلمہ نماز روزہ حج زکات اس جڑیاں نے سب تو پہلا کلمہ اسمال کے کائنات نے سانو اپنے محبوب بے مثل بے مثال دا مقام و مرتبہ عطا فرما کے سانو دس دیتا کہ میرا محبوب میرے تو جدا نہیں دوسرے نمبر جب عرض کیتا سی کہ نماز پھر میں عرض کیتا سی کہ حج کہ نماز پڑھنی ہوئے کہ نماز قرآن حکم ضرور ہے کہ نماز ادا کرو لیکن پڑھن واسطے ادائے مصطفیٰ دیکھنی پڑے گی کہ نماز قائم کدو ہوگی جدو تیرا سار بارگاہ ہے رب العالمین دے وچ جھکے تے دل بارگاہ ہے مصطفیٰ دے وچ جھکے اسی طرح حج دے بارے بھی عرض کیتا سی کہ حج کرن دا حکم ضرور ہے لیکن طریقہ احرام دا طریقہ دیکھنا ہوئے احرام دی نیت دیکھنی ہوئے حج دے عمل ہے کہ آخری عمل تک جو میرے مصطفیٰ دی سنت ہے انہیں تے عمل کرتے جاؤ گے تے حج مقبول ہو جائے گا ایک ذرا بھی دائم آئے ہوئے تے حج قبول نہیں ہو رہا مردود ہو جائے گا درمیان وہ رب دا
روزہ رکھا ہوئے روزے دی کیفیت تسی پیاس دی شدت ہوئے حلق خشک ہوئے تے پانی دی نہر وگدی ہوئے کولو پانی لگدا ہوئے نا اودے وچ چھال مار دیو جس ویلے پانی چلے منہ بھر کے منہ بھی بند کر لو ہونٹ بند کر لو دند بند کر لو پانی اوپر مل گیا جس ویلے پانی دی چھال مارے پانی مل گیا کوئی ویکھدا کہ نہیں جی نہیں ویکھدا جس ویلے پانی بند ہو گیا تو تہ مل گئی کوئی ویکھدا بھی نہیں ہونٹ بند ہو گیا کسی نوں نظر نہیں آتا دند بند ہو گئے پانی دندا دی قید بچی دندوں دے پہلے بھی لگ گیا ہونٹ بھی بند ہو گئے پانی دی تہ بھی مل گئی اندروں آواز آتی ہے پیاس دی شدت ہے حلق خوش ہے تکا دیا آواز کہتی ہے لیکن اندروں آواز آتی ہے نا نا اور کوئی نہیں ویکھدا لیکن روزے پہ ویکھدا وے نا اے روزہ بھی لیکن جے روزے نو ویکھنا ہوے تے روزے دی نیت اپنی مرضی نال کرو رسول اللہ دے احکامات تو ہٹ کے تے روزہ قبول ہوے گا روزہ دا طریقہ کنے دسیا جی افطاری دی دعا کنے دسی قرآن وچ مالک کائنات نے کتے دسیا بھی روزہ ایندے رکھیا جی اتنے بجے کھایا جی اتنے بجے کھولیا جی افطاری ایویں کریا جی تے کتھوں پتہ چلے گا زکات نظام زکات کس نے قائم کیتا جی یعنی ثابت ہویا کہ دین دے 5 ارکان ہیں کلمہ نماز روزہ حج تے زکات یہ 5 ارکان بندہ کدے واسطے کرتا ہے اللہ اور اس کے رسول دی رضا اور حصول جنت واسطے اللہ اور رسول دی رضا اور حصول جنت واسطے لیکن کئی بندے معاذ اللہ ایسے بھی نے جڑے اے عمل کرتے بھی ہوندے تے جنت وچ جان لگے نہیں نمازاں بھی پڑھن گے کلمہ بھی پڑھن گے حج بھی کرن گے زکاتاں بھی دین گے خیراتاں بھی کرن گے لیکن جنت وچ جان لگے نہیں کیویں عرض کر دیں کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میں تانوں زندگی واسطے خوبصورت نمونہ حیات دیتا ہوں تسی علماء دے کولوں سنتے ہو کہ اپنے آخری سفر دی تیاری کر لو اپنے آخری سفر دی تیاری کیے نماز روزہ حج زکات خیرات اعمال صالح نیک عمل کدے واسطے نے آخری سفر دی تیاری کرنا واسطے تے آخری سفر کدوں شروع ہوئے گا جدوں جسم تو جان نکل جائے گی اس تو بعد کیڑا سفر شروع ہو جائے گا آخری تے جس ویلے تیرا آخری سفر ہوئے گا اکثر تسی نیک لوگاں کرو علماء کرو مشائخ کرو چھوڑ دے ہو حکم دیتے نے تھانوں تاکید مزید کرتے نے کہ اپنے آخری سفر کی تیاری کر لو آخری سفر کی تیاری کی حوالے صالح کرو روزہ حج زکات خیرات حوالے صالح آخری سفر کی تیاری ہے آخری سفر شروع کی جو ہونا ہے جدو جان نکل جانی ہے غسل ہو جانا میں جدو جان نکلے گی کی ہوئے گا غسل کفن دفن جس وقت دفن ہو جائے گا تو اتنے پتہ ہے کہ سوال ہونے تھے کہ نہیں ہونے نہیں من ربوں کا من دینوں کا ما کنت تقول فی حق حاضر رجل ہونے نے کہ نہیں ہونے سوال کہ نہیں ہونے نے نا مال کے کائنات آخری سفر دی تیاری تے اساں بڑی کیتی سی تے میں تے بڑی تیاری کر کے آیا سی بستر موٹے تے بن کے سفر کر کے پینڈے کر کے تھک گیا نمازاں پڑھ کے تھک گیا حج کر کے بیت اللہ دے چکر لا کے تھک گیا تے میرے کول تے عمریں بھی بڑیاں ساتاں نے بیت اللہ دی حاضریاں بھی بڑیاں نے نمازاں بھی بڑیاں نے تے جے فرشتہ آ کے پوچھے بعد ربوں کا تے جڑا صاحب ایمان ہوئے گا وہ کی جواب دے گا ربی اللہ تے اوتھے جڑا فرشتہ سوال کرے گا پہلا سوال کی ہوئے گا من ربوں کا دوسرا کی ہوگا ماں دینوں کا سب تو پہلی چیز تو یہ آئی کہ اردو کوئی بول رہا ہے کوئی پنجابی بول رہا ہے کوئی سندھی بول رہا ہے کوئی فارسی بول رہا ہے کوئی پشتو بول رہا ہے جیڑی جیڑی زباناں ہونگیاں ساری
تے قبر وچ اے مالک کائنات من ربوں کا تیرا رب ماں دینوں کا تیرا دین کیڑا تے جو بندہ بڑا نمازی ہو گیا حاجی ہو گیا صدقے کرنا والا ہو گیا متھے تے ککڑی جنا ہے جی گٹیاں تے گٹیاں چڑیاں پئیاں ہون بسترے چک چک کے تھکیا ہو گیا اگلا سوال آخری کی ہونا آخری سوال ما کنت تقول فی کہ حاضر رجل یہ جڑا سونی صورت والا ہے تے بھاری تے رکھی کیا تے جے اوتھے بندہ کہے کہ میں تے حاجی ہاں تے بندہ کہے میں نمازی ہوں میں بڑیاں نمازاں پڑھدا رہا ثابت ہویا کہ تیری نمازاں جس ویلے وہ سونی صورت والے دے میں نے عرض کیتا کہ تیری نماز قبول تاں ہوے گی کہ تیرا سر بارگاہ مصطفی وچ جھکے دل بارگاہ سر بارگاہ خدا وچ تے دل بارگاہ مصطفی وچ جھکے او نماز تیری قبول ہوے گی تے جڑا بندہ میٹرک دا امتحان پاس نہ کرے جی میٹرک دا امتحان پاس نہ کرے تو فرسٹ ایئر وچ جاوے نہیں جو بندہ کہے کہ میں میٹرک دا پڑھے لکھے لوگ بیٹھے ہو کہ میٹرک دا امتحان پاس نہ کراں تے میں فرسٹ ایئر وچ چلا جاواں فرسٹ ایئر دا امتحان پاس کر لاواں او پاس کر سکدا نہیں امتحان تے قبر دا وے پہلا امتحان تے قبر دا وے نماز حشر دے سوال نے او جے پہلا قبر والا میٹرک دا پاس نہیں کرے گا تے فرسٹ ایئر میں کتھوں لبے گا تینوں او تے تیرے نصیب ہی نہیں ہونا پہلے میٹرک کلیئر کرے گا پہلا قبر دا امتحان پاس کرے گا اے مالک کائنات تے قبر دا امتحان رکھے نعرہ تکبیر اللہ رسالت یا رسول اللہ کہ نماز روزے حج زکات خیرات سے جڑے مان کرتے ہیں ایک بندہ مصطفی وچ آ گیا صبح 10 بجے آیا ایمان دی حالت نال میرے کریم آقا دے درتے حق تے چہرے دی زیارت کی تے کلمہ پڑھ لیا صبح 10 بجے آ گیا ظہر دی نماز بھی انہوں اگر نصیب نہیں ہے کئی ایسے صحابی ہیں جڑا غزوے وچ گئے نے کلمہ پڑھیا غزوے وچ گئے شہید ہو گئے تے اے دسو کہ او بندہ جنتی ہے یا جہنمی جی جنتی ہے نا ایک نماز نہیں پڑھی ایک حج نہیں کیتا زکات نہیں دیتی خیرات نہیں کیتی اعمال صالح نہیں کیتے کوئی نبیہ ریاستہ کوئی نہیں نبیہ عبادات کوئی نہیں تے ایک صرف چہرے مصطفی محبت دی ادا نال ایمان دی حالت وچ دیکھ لے تے ہو گیا صحابی نہ نماز نہ روزہ نہ حج نہ زکات نہ خیرات نہ عبادات نہ ریاضات کوئی شے کوئی ایسا عمل پلے نہیں صرف ایک ایمان دی حالت وچ تیرے مصطفی دی زیارت کر لی صحابی دا رتبہ پا گیا تو جنت چلا گیا ثابت ہے کہ نماز روزہ حج زکات خیرات ایک پاسے مصطفی دی محبت ایک پاسے تے جے بندہ قبر وچ چلا جاوے تے پہلا 10ویں دا امتحان پاس ہی نہ کرے میں قربان جاواں اس مالک کائنات قربان جاواں اس کریم آقا تو جڑا اپنے غلاماں واسطے وما ارسلناک الا رحمۃ للعالمین دی شان لے کے آیا دوستان محبت عام روٹین وچ ویکھدے ہو نا کہ پرچہ لیک ہو جائے 2 دن پہلے تے پرچہ کینسل ہو جائے جس ویلے میرے مالک کائنات نے لگا میرے کریم آقا نے ارشاد فرمایا میں سنیا میں پرچہ آؤٹ نہ کر دیا اے سونے پرچہ آؤٹ تے ہو گیا لیکن سوال ایک بات ہی بنا دے یہ پرچہ آؤٹ کے دے سے کیتا اپنی امت واسطے تے جے بندہ حاجی بھی ہو گئے نمازاں بھی پڑھدا ہو گئے بسترے بھی چکدا ہو گئے کلمہ بھی پڑھدا ہو گئے تے پہلا سوال کی ہونا ہے نماز دا ہونا ہے حج دا ہونا ہے خیرات دا ہونا ہے عبادات دا ہونا ہے کیوں
کہ تیری نمازاں، تیرے روزے، تیرے حج، تیری زکوٰۃ، تیری خیرات، تیری عبادات، تیری ریاضات وہ معاشر دے سوال ہیں، وہ اگلی کلاس کا سوال ہے، پہلے اتنے سے پاس کر لے اے مالک کائنات کیوں؟ جواب دیتا کہ ایسے ہوں گے جڑے میرے محبوب نو بھی منن گے تے میرے دین نو بھی منن گے، کئی ایسے ہوں گے جڑے محبوب نو نہیں منن گے، صرف دین نو منن گے، دین دیا گلاں کرن گے، بیٹھن گے، دیندار بھی ہون گے، نمازاں بھی پڑھن گے، انہاں سے کرے سوال رکھے تے جڑا دنیا جو صفا نال بیان کرے گا، نعرہ تکبیر، نعرہ رسالت، سیدی مرشدی، نبی پتی بھول بھول، تانا لیا چورا شریف، تے جے بندہ پہلا امتحان ہی پاس کرے تے جس ویلے آ کے پوچھنا ہے نا من ربوں کا، ماں دینوں کا، ماں تقول فی حق حاضر رجل، اس ویلے بندہ کہے جی میں نمازی ہوں تے کم بڑے میں حاجی ہوں میں زکاتاں دینا سن، سوال ہوئے گا یہ جڑی سونی صورت اللہ ہے نا یہ بارے تیرا کی خالے نو جاننا انہوں پہچاننا ہے، یقین کرو جاننا اور ہوتا ہے تے پہچاننا اور ہوتا ہے، میں قربان جاواں او اوتھے تے تے بارگاہ مصطفی دے نال محبت کرنا، او سونی صورت نو پہچاننا جنہاں کوئی انہاں نال پیار کرے نا، انہاں دے پیار کرن والےاں انہاں دے غلاماں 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 دا نام لے لے کہ عبد القادر دا دھوبیا تے گل چلدی نہیں کہ غلاماں دا غلام ہوے، صرف شیخ عبد القادر جیلانی جڑے رسول اللہ دے نال محبت کردے نے انہاں دا نام لے لے گل اودی بن جاندی ہے تے تو آپ رسول اللہ دے نال محبت کرنا تے رب تیرا بھی بن جاوے گا۔ محبت بھی کہ کسے کام نہیں آنی، پہلے میٹرک کا امتحان پاس کرے گا، پہلا قبر کا امتحان پاس کرے گا تے حشر تک پہنچے گا۔ اے مالک کائنات قبر کے سوال ہے، تیرا سوال اتنا سوال اکھیا یہ تیرے ایمان دے سوال نہیں، یہ تیرے دین دے سوال نہیں، اعمال دے سوال اگے ہون گے۔ اے مالک کائنات خبر وچ کیوں نہیں جس نو تے تا سی نا خبر وچ پوچھے جاندے کہ ساری کائنات دا دار و مدار کھیڈ تے میرے ماہی دی ہے، اے کائنات تیرا صدقے بنائیے، اے کھیڈ تے سونے دی خاطر نچائیے، اس کو کہ روز محشر میدان محشر ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ ہوئے گا تو جے سارے ٹر جاؤ، جے سارے ٹر جاؤ ٹر ٹر تو کنی بھیڑ ہو جائے گی، آخیا اسے کا فیصلہ اتھے ہی کر دینا، یہ فیصلہ پہلے ہی ہو جانا تاکہ پہلی امتحان پاس ہو جان، اپنے ایمان کے امتحان پاس ہو تو پھر بارگاہ مصطفی بھی تے جا کے اعمال کا سوال بنے، پھر اعمال کا امتحان بعد ہی چھوڑے گا تے جے دامن چھوڑ حج بھی ہون، خیرات بھی ہوئے، زکاة بھی ہوئے تے قبر دے امتحان وچ فیل ہو جائے تے آکھیا اسے تو کوئی جڑے اس امتحان وچ فیل ہون تے جڑے میرے محبوب دے نال محبت کرن والے نہیں ہونا، روز محشر تک کیوں جانا تے دانے ناچے تے کیوں مطلب میرے کام ہو جاوے گا، کئی ایسے ہون گے جڑے سجدے بھی کرتے ہون گے، نمازاں بھی پڑھتے ہون گے، لیکن خلیفے ہو جو کدے کہ جڑے عبادات بھی کردا سی، ریاضات بھی کردا سی، سجدے بھی کردا سی، جنت وچ بھی جاندا سی، فرشتیاں نوں بھی پڑھاتا سی، جڑے اودے خلیفے ہوندے اودے محشر میدان واجب تک پہنچن گے ہی نہیں، او قبر وچ آن دے تے اپنے جنت وچ چلے جان گے، اس امتحان تک پہنچن گے ہی او جڑے میرے محبوب دے نال محبت کرن والے ہون گے۔ ثابت ہویا کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، جڑا مالک کائنات نے سانو خوبصورت زندگی دا نظام حیات دا اپنے کریم محبوب دا اسوہ دتا،
اگر زندگی گزارنا چاہتے ہو دین بھی سنوارنا چاہتے ہو تے آخرت بھی سنوارنا چاہتے ہو پھر اس ملک کائنات نے محبوب نے جو زندگی دا خوبصورت نصاب دیتا وہ دیتے عمل کر لو گے دین بھی سنور جائے گا دنیا بھی سنور جائے گی لیکن شرط کی ہے کہ کریم آقا دے نال محبت سارا نظام ہی محبت دا بے کہ تیری نمازہ ہون تیری زکاة ہوئے تیرا حج ہوئے تیری خیرات ہوئے کسی آکھا سی نماز اچھا نماز اچھی زکاة اچھی حج اچھا روزہ اچھا مگر میں باوجود اس کے مسلمہ ہو نہیں سکتا نہ تب تک مر مٹوں میں آ جائے بتہا کی عزت پر خدا شاہد ہے میرا قابل ایمان ہو تیری نمازہ تیرے حج تیری زکاة تیری خیرات تیری عبادات تیری عبادات خشوع و خضوع نہیں تو سباب ذات کرن محبت نہیں تو پھر کسے کام نہیں تیرے بارگاہ مصطفیٰ تیری عز تیری انکساری تیرا عمل تیرا قول تیرا فعل محبت مصطفیٰ نال وابستہ ہے تو پھر سمجھ کہ تیری نماز بھی کام آ جائے گی تیرا حج بھی کام آ جائے گا ذہنی گالے دنیا سے جتنا محبت کرو گے ساڑھے شاہ سے ایک بڑا خوبصورت ایک واقعہ سناتے سر آپ فرماتے سر معاذ اللہ بندہ بہت ہو گیا فرشتے آئے تے نبی دی ایک صورت دیکھی گھبرا کے جس نے سوال پوچھے تے میرے کریم آقا بھی تشریف لائے میرے کریم آقا بھی تشریف لائے تے محبت کرنا والا سی محبت کرنا والا سی معاذ اللہ جس میں نے سوال پوچھا کیا تے معاذ اللہ سمع معاذ اللہ خوف دے وچ مبتلا سی تے زبان تو سر ہل گیا تے نکار ہو گیا ایک فرشتہ عذاب آ گیا میرے مصطفیٰ جات کو کہا تو کدھر آیا آکھیا سوڑا میں فرشتہ عذاب آکھیا بولو جا اجے تے اے نکار کیتا نا گل تو مکے گی جدوں میں نکار کراں اجے تے میں آیا بیٹھا نا میں جاننا وا میرا مراد ہے او جوندیا مصطفیٰ دے نال محبت کردا رہے گا دین بھی سمجھدے رہے گی تو معاذ اللہ سبحان معاذ اللہ اگر غلطی دے نال نہ بھی سہار سکیا تے سونا تے سہارے گا تے گل بن جائے گی کہ نمازاں اے روزے اے صدقات اے خیرات اے روزے اے سارا کچھ اگلا سوال ہے پہلے 10ویں دے سوال دی تیاری کر امتحان دی تیاری کر تے جے 10ویں پاس نہیں کرے گا تے پھر 11ویں کس ہو جائے گا تے جے تو تیاری 10ویں دی چھڈ کے ڈائریکٹ 11ویں دی کرنی شروع کر دے تے تیرا امتحان کسے کام دا روزے حج زکات خیرات 11ویں دا امتحان ہے اگلی کلاس دا امتحان ہے محبت رسول دے نال اپنے پہلے امتحان دی تیاری کر کہ جے تیرے کولوں پوچھیا جانا ہے تے جے ساری زندگی تسی نیک اعمال کرتے رہو نمازاں پڑھتے رہو حج کرتے رہو تے پہلے امتحان دی تیاری نہ کرو تے تہاڈی اس تیاری دا کوئی فائدہ نہیں ہے کیونکہ اگر اس کریم آقا نو رب نو پانا ہے بارگاہ خدا وچ جھکے تے تیرا دل بارگاہ مصطفیٰ میں دنیا بھی سبرے گی دعا ہے اللہ رب سانو اپنے کریم آقا دنال وابستگی غلامی بصورت سانو اب اختیار کرنے کی توفیق عطا فرمائے آمین وما علیہ الا البلاغ المبین